میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے علیہ السلام آقا دنیا تے تشریف لے آئے 9 ربیع الاول نو میرے آقا علیہ السلام دی آمد سیدہ آمینہ دے گھر تشریف لے آئے میرے پاک پیغمبر علیہ السلام جناب عبد المطلب دے پوتے بن کے آئے جناب سردار عبداللہ دے لخت جگر بن کے آئے میرے پاک پیغمبر آمینہ دے نور نظر بن کے آئے سیدنا مصطفیٰ علیہ السلام اس کائنات فانی تے جلوہ گر ہوئے آپ تشریف لے آئے اللہ جتھے تیرے نبی لیٹے نے کروڑا رحمت نازل فرما دے میرے آقا علیہ السلام تشریف لے آئے بی بی سیدہ آمینہ دی گود دے اندر تشریف فرمان عرب رواج دے مطابق بیبیاں آ رہیاں نے بچیاں نو اٹھا کے لے جا رہیاں نے عرب دا رواج عرب دا طریقہ اے وے کہ بچیاں نو بیبیاں لے جاندیاں پنڈاں دیاں عورتاں لے جاندیاں انہاں نو جا کے دودھ پلاندیاں اچھے ماحول چ انہاں دی پرورش کردیاں اور شہراں دی بجائے پنڈاں دی بولی خالص عربی بولی سی اس واسطے بچیاں نو بھیج دیندے کہ ابتدا دے اندر بچے اچھی زبان سیکھ سکن اور صحیح عربی دے اتے عبور حاصل کر سکن اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو بھی مکیوں آمینہ دے کروں لے جان واسطے ایک قافلہ چل پہ آئے ایک قافلہ تر پہ آئے اس قافلے دے اندر عورتاں بھی نے اس قافلے دے اندر مرد بھی نے آ کدھر رہنے آندے نے مکیوں بچے لے کے آنے نے انہاں نو لے آ کے سانبھاں گے 2 سال تک انہاں نو دودھ پلاواں گے ذرا بچے سیانے ہو جان گے انہاں دے والدین دے سپرد کران گے کوئی کھان نو مل جائے گا کوئی پین نو مل جائے گا کوئی تے 2 4 6 مہینے آرام سکھ چین دے گزر جان گے اے بی بیاں ٹر پئیاں نے اس قافلے دے اندر ایک بی بی آ رہی ہے جدا نام ہے حلیمہ کی نام ہے اس قافلے دے اندر ایک قسمتہ والی آ رہی ہے جدا نام ہے سیدہ حلیمہ 7 قبیلے دی عورت دوویں جی نے ایک گدی ہے جدے تے دوویں جی سوار ہو کے آ رہے ہیں نال ایک ڈاچی رکھی ہے جدے کولوں کو تھوڑا باتا دودھ مل جاندا ہے میرے آقا علیہ السلام مکے دے اندر تشریف فرمان ہے ایک قافلہ چل نکلے آئے ایک کمزور جئی سواری حلیمہ سعدیہ دی نال دیاں سہیلیاں انہاں کول تیز رفتار سواریاں نے ایک قافلہ تر پیا ہے بی بی حلیمہ تے اے دا خاوند نال ایک دودھ پیندا بچہ ہے رستے دے اندر قدم قدم تے سا لیندے نے ایتھے سواری تھک گئی ہے تے کھلو جائیے نال دیاں سہیلیاں نے انتظار کیتا اگے جا کے اور انتظار کیتا اگے جا کے اور انتظار کیتا پر کون ماڑیاں دا دھیان رکھدا ہے کون ماڑیاں دا خیال رکھدا ہے اور سونیا جدا کوئی نہیں او دا کون او بولو کون ہے جدا کوئی نہ ہووے اللہ دے او دا ہوندا ہی ہے نال دیاں سہیلیاں کہن لگیاں اسی کنا کوئی انتظار کراں گیاں اے چھڈ کے ٹر گئیاں انہاں مکے دے بڑے بڑے کرانے دے بچے اٹھا لینے حلیمہ سعدیہ ادو مکے پہنچی ہے جدو ساری دائیاں بچے لے کے فارغ ہو چکیاں نے اے جان دیاں تیاریاں کر رہی نے حلیمہ مکے آن دی تیاری کر رہی ہے ایک کر گئی ہے پتہ لگا بچہ تے لے گئیاں نے دوجے کر گئی پتہ لگا بچہ تے لے گئیاں نے تیجے چوتھے پنجویں کروں پتہ لگا بچے تے دائیاں سارے ہی لے گئے نے کسے دسیا حلیمہ اس ویڑے پتہ کر سنے آمینہ دا منڈا رہ گیا ہے
انہوں نہیں کسے نے کھڑیا، انہوں نہیں کسے نے گود اٹھایا، انہوں نہیں کسے نے چولی پایا۔ پتہ کر آمینہ دے گھروں مل جائے گا، لیکن خبردار جڑیاں پہلیاں چھڈ کے گئیاں نے اور اینو یتیم سمجھ کے چھڈ گئیاں نے۔ حلیمہ نے بھی سوچیا چلو خامد نہ مشورہ کر لینا چاہیے، ویلیاں جان نالو چلو یتیم ہی مل جائے، کوئی نہ کوئی تھوڑی بہتی خدمت تعاون تے کرن گے جنہ ہو سکے گا۔ اللہ اپنے خامن دے کول جاندی ہے، آندی ہے بے حارث میں سارا شہر مکہ پھر لیا۔ مکہ شہر تواڈے کو کاموں کی جڑا تھوڑا سی، ایویں گنتی دے کوئی کارسن 200 ہوئے گا 250 ہوئے گا۔ وے حارث میں سارا پھر لے آئے تے مینوں کتوں بچہ نہیں ہو ملیا۔ سنیا آمینہ دے گھر ایک بچہ ہے وے پر ہے یتیم، بچہ ہے وے پر ہے یتیم۔ اگر اجازت دے تے میں بچہ چک لے آواں۔ سیانیاں بیبیاں، عقل مند بیبیاں، دنا بیبیاں خامد دے مشورے تو بغیر کام کر دیاں، اور بولو کر دیاں۔ اور عقل مند بیبیاں خامد نہ مشورہ کر کے کر دیاں نے، ٹھوس دیا نہیں آنا تے اینجی کرنا ہے، اینجی کرنا ہے۔ حلیمہ سعدیہ آندھی ہے اگر اجازت دے ہو تے میں بچہ اٹھا کے لے آواں۔ خامد نے بھی سوچیا نہ ہو نالو کچھ تے ہونا چاہیے، جا حلیمہ لے آپا میں یتیمی ہے۔ حلیمہ سعدیہ تر بئی آمینہ دے در دولت تے پہنچی ہے، دروازہ کھٹکھٹایا، آندھی ہے بی بی میں سنیا تیرے کول بچہ ہے وے۔ آمینہ فرما دیا نے ہاں بی بی دائی بچہ تے ہے وے پر ہے یتیم، بچہ ہے وے پر ہے یتیم۔ علیمہ کہن لگی اچھا مینوں لے آ کے وخاتے سہی میں او دا چہرہ تے تک لواں۔ علیمہ سعدیہ دے کول سیدہ آمینہ انج اپنے محبوب نو چک کے لے آئیاں، انج حلیمہ دے سامنے کیتا، انج نبی دے چہرے تو کپڑا ہٹایا، انج لگدا ہے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے۔ حلیمہ سعدیہ دی قسمت جاگ پئی، انہیں بچے نو جلدی نہ گود اٹھایا، واپس اپنے خیمے دے اندر آ رہی ہے۔ خامد بڑی بے چینی نہ منتظر ہے، آندا سنا حلیمہ کوئی شے لبھی یا کہ نہیں لبھی؟ آندی ہے بے کرما والیا کچھ نہیں بلکہ سب کچھ ہی لب گیا ہے، کچھ نہیں بلکہ سب کچھ ہی لب گیا ہے۔ بی بی حلیمہ فرماندیا نے میرے گھر دی کیفیت وے، میرے گھر دی حالت وے، ایک دودھ دین والی ڈاچی ہے ساڈے کول، اونوں کھانوں شے کوئی نہیں لبدی، قحط سالی دا دور ہے، باہر چرن نوں بھی شے کوئی نہیں، ڈاچی بھی دودھوں سک گئی ہے۔ تے میری اپنی کیفیت بھی اے وے، جیڑا میرا بیٹا عبداللہ دودھ پین والا، میرا بچہ ساری ساری رات بھوک نال روندا رہندا، تے میں عجیب کیفیت ویکھی ہے۔ میں اپنے خامد نو آ کے آکھے اچھا پتا کر جے کتے ڈاچی کولو تھوڑا باتا دودھ مل جائے، دودھ چو کے لے آ۔ میرا خامد آندا میں برتن لے کے گیا، انج ڈاچی دے لاگے پہنچیا تے ڈاچی دے تھن دودھ نال بھر جاندے نے، اور ڈاچی دے تھن دودھ نہ پر جاندے نے۔ علیمہ آندیاں نے ادھر تے کیفیت اے وے، ادھر میری اپنی حالت اے وے، اگے تے میرا اپنا بچہ ہی نہیں سی رجدا، ساری ساری رات روندے ہی گزار دیندا سی۔ لیکن عجیب میں چیز دیکھ رہی ہاں، جدوں دا میں آمینہ دے لال نو چک کے لے آندا، میں سوچیا اپنے بال دی خیر ہے، اے بھکھا رہ بھی جاتے خیر ہے، اے تے ہلے آئی ہوئے آئے، بیگانہ بال تے نہیں نہ بھکھا رکھنا۔ آندھی ہے میں اپنے سجے دودھ تے پایا، اللہ دی قسم ہے میری چھاتی بھی دودھ ہو جاندی ہے، میری اپنی چھاتی دودھ ہو جاندی ہے۔ اللہ بی بی حلیمہ تے اے دا خامد خوش خوش نظر آ رہے ہیں، آندا حلیمہ انج لگدا ہے اے بچہ کوئی عام بچہ نہیں،
انج لگدا ہے اے بچہ کوئی عام بچہ نہیں، اے کوئی خاص بچہ معلوم ہوندا ہے۔ حلیمہ بڑی کوئی عظمت والا بچہ اٹھا کے لے آئی ہے، کی ہویا جے یتیم ہے، انج لگدا اللہ اینو بڑے ہی پاگلا چھڑے گا۔ سبحان اللہ، بی بی حلیمہ آندی ہے ہن ارادہ اساں کر لیا اینو لے کے چلیے اپنے پنڈ ٹر چلیے، نال دیاں سہیلیاں تے دائیاں ساریاں ہی واپس ٹر گئیاں نے، آسی بھی جلدی جلدی ٹر چلیے، سفر لمبا سواری ماڑی ہے، سفر لمبا ہے، گدی کمزور ہے، پتہ نہیں کتنا وقت لگے گا، آسی بھی ٹر چلیے، نال دیاں سہیلیاں تے چلیاں گئیاں نے۔ حلیمہ دی اسی اس گدی تے جدوں سوار ہوئے نا، اور جدے کولوں قدم نہیں سی پٹیا جاندا، اونے انج توڑا لا دیتیاں نے جویں اے دے اندر بجلی پیدا ہو گئی ہے، اینے توڑا لا دیتیاں، براق بن گئی، بجلی بن گئی۔ اسی حیران و ششدری رہ گیا کہ بنیا کی ہے، اور جدے کولوں ہلیا نہیں سی جاندا اینے دوڑا کیویں لگا دیتیاں نے۔ نال دیاں سہیلیاں اگے اگے جا رہیاں نے تے حلیمہ دی سواری نے انہاں ساریاں نوں ہی کراس کر لیا ہے، اے ساریاں نوں ہی کراس کر لیا، اے اگے جان والیاں پیچھے رہ گئیاں تے ماڑی سواری والی حلیمہ پچھوں ساریاں نالوں اگے لنگ جاندیاں نے۔ اے بیبیاں ہن آوازاں ہی دیندیاں رہ گئیاں، بلاندیاں رہ گئیاں، آندیاں نے نی حلیمہ کیوں اینی تے سواری نوں دوڑائی جانی ہے، کیوں اینی تے سواری نوں دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے، کیوں اینی تے ڈاچی نوں دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ سانو دسنی حلیمہ کی شان لبیا، سانو دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی، روکتے صحیح، کھلارتے صحیح، گل تے سن، بی بی حلیمہ دی نہیں چلیو، اے رک دی بولو رک دی، سانو دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی، جویں روکنی ہے اویں جاندی قدم چک دی، جویں روکنی ہے اویں جاندی قدم چک دی، دس کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے۔ حلیمہ نے جیڑا جواب دیتا اور سونے دے پانی نہ لکھن والا، آندی ہے نی جنوں چھڈ دیتا تساں نے یتیم جان کے، جنوں چھڈ دیتا تساں نے یتیم جان کے، انہوں چک لیا میں دلاں دا حکیم جان کے، جنوں چھڈ دیتا تساں نے یتیم جان کے، انہوں چک لیا میں دلاں دا حکیم جان کے، آدھی جگاں دا میں سینے نال لائی جانیاں، تائیوں تیز تیز ڈاچی نو دوڑائی جانیاں، آدھی جگاں دا میں سینے نال لائی جانیاں، تائیوں تیز تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔ کون؟ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دے لقب پا گئیاں نے۔ حلیمہ دیا نے میرے گھر دی کیفیت اے وے، ہر پاسے کہتی کہتے دن نو میرے بچے اپنیاں بکریاں چارن واسطے لے کے جاندے نے، جیڑے پاسے میرے بچے جاندے نے شاید کھان نو بکریاں واسطے ادھر بھی کوئی نہیں، پر انج دی کیفیت شام نو جدو بکریاں واپس آؤندیاں میریاں بکریاں دے حوانے دودھ نال بھرے ہوندے، نال دے جڑے چھیڑو نے نا او نہ دے گھر والے آندے نے اوے ادھر مریا کرو جدھر حلیمہ دے منڈے لے کے بکریاں کھڑدے نے ادھر جایا کرو، تسی کدھر پھردے رہندے ہو؟ حلیمہ آندیاں نے اس دے باوجود انہاں دیاں بکریاں بھی اوتھے ہی چردیاں، میریاں بکریاں بھی اوتھے ہی چردیاں، شام نو انہاں دیاں بکریاں سکیاں تے میریاں بکریاں دے حوانے دودھ ہو جاندے۔
ओए सारियां करम नवाजियां रहमतां ने आमिना दे लाल अलैहिस्सलाम दे हलीमा दे वेड़े कदम रखन दी वजह तो ने, क्योंकि मेरा नबी जिथों लंघदा गया रंग, बोलो रंग, जिथों लंघदा गया रंग लांदा गया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम 2 साल तक हलीमा सादिया दा दुध पीता है, 2 साल तक इन्हां दे कोल रहने। और हलीमा फरमांदियां ने 2 साल दे बाद भी बीबी आमिना नू जाके तरला कीता। और दिल दी कैफियत ये सी, ये ते एवें जाके बहाना ही पाया ना, बीबी मक्के दी फिजा जरा अजे साजगार नहीं, मक्के च जरा बीमारी जी फैली है, ते आखें ते मैं 4 दिन होर ना इनू उत्थे अपने कोल रखा ताकि इहदी सही सेहत जिहड़ी है बन जाए, इनू कोई तकलीफ ना आए। हाला अंदर खाते गल की सी, हुण मुहम्मद तो बगैर जी नहीं लगदा सल्लल्लाहु, हुण इहदे बगैर दिल नहीं लगदा, इहदे बगैर हुण चैन नहीं आउंदा, इहदे बगैर हुण सुकून नहीं आउंदा। हलीमा सादिया दे वेड़े अंदर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम कामों की वालिया कदम कदम चलदे होणगे, कदम कदम चलदे ने। हलीमा फरमांदियां ने अजे 2.5-3 साल दा ही होया ते इंज लगदा सी जिवें बड़ा सोहना नौजवान हुंदा है, नाल दे बच्चों नालों कई गुना सेहत मेरे नबी दी बेहतरीन है। एक दिन मेरे आका फरमाते ने अम्मी मेरा जी करदा मैं भी बकरियां चारा, अम्मी मेरा जी करदा मैं भी बकरियां चारा। मैं सदके जा सोनिया मेरे आ लड लिया, मेरे आ प्यारिया, मैं तेनू बकरियां चारन किवें कर सकनी आ, अम्मी मेरा जी करदा। फरमांदिया ने ओदे मुंहों निकली गल भी मैं टाल सकी, ऐ निकी जी एक छोटी ते हलीमा दे बच्चियां दे नाल मेरे नबी भी बकरियां चारन टुर पए, मेरे आका भी बकरियां चारन टुर पए। अरब दी गर्मी पहाड़ी इलाका ते बकरियां अगे अगे, मेरे नबी ते नबी दे साथी पीछे पीछे। मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्विस, मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा